دا کوئی ساجی شریک پائیوال نہیں۔ اللہ تعالیٰ دی مختصر حمد و ثنا تو بعد ان گنت لا تعداد بے حد و حساب درود السلام امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات و اقدس و اطہر و اعلی و واسطے دعا ہے اللہ تعالیٰ میرے تواڈے سارے دی طرفوں اپنے اس پاک مکمل کامل اکمل محبوب ہستی تے ان گنت لا تعداد بے حد و حساب درود و سلام دا نذرانہ قبول و منظور فرمائے، اور ساڈا اج دا بھیجیا آیا درود پاک اللہ ساڈے واسطے باعث رحمت اور برکت بنائے، اور اس دے عوض دے اندر کل قیامت دے دن اللہ سانو اپنے پاک محبوب دے ہاتھوں جامع کوثر نصیب فرمائے، اور آپ دی شفاعت کبریٰ عطا کر کے آپ دے نال جنت الفردوس دا داخلہ نصیب فرمائے، آمین۔ اللہ تعالیٰ دے مقدس کتاب دے اندروں سورہ احزاب دی ایک آیا مبارکہ میں اس وقت اس احباب دے سامنے تلاوت کی تھی۔ رب العالمین نے اس مقام ذیشان تے ایک بڑے ہی اہم اور امپورٹنٹ مسئلے دی طرف ساڈا رجحان کرایا، اور بڑا ہی اہم مسئلہ امت نو سمجھان دے اللہ تعالیٰ نے نبی علیہ الصلوۃ والسلام تے یہ آیت نازل فرمائی۔ فرمایا پہلا تے اللہ تعالیٰ نے نبی علیہ الصلوۃ والسلام دی عزت معرفت آپ دا شان اور مقام بیان کیتا، پھر آپ دے گھر والیاں دا بیان کیتا۔ گھر والے ساڈے پنجابی زبان دے اندر کہندے نے بیوی بچیاں نو، پنجابی دے اندر ساڈا عام محاورہ ہے گھر والیاں دے اندر بیوی اور بچے شامل ہوندے نے۔ تو اللہ رب العالمین نے نبی علیہ الصلوۃ والسلام دا تذکرہ کیتا، فرمایا نال ہی آپ دی ازواج مطہرات دا بھی تذکرہ فرمایا۔ پہلی بات ہے النبی اولا بالمؤمنین من انفسہم، کہ میرے نبی مومنا انہاں دوں اپنیاں جاناں نالوں بھی پیارے۔ کائنات نظر دوڑا کے ویکھیا جائے اگر کہ کلمہ پڑھنے والا ادنا تو ادنا بھی مسلمان اپنے نبی دی عزت ناموس تے مر مٹن واسطے تیار ہو جاندہ ہے، لیکن غداری نہیں کرتا، بے وفائی نہیں کرتا۔ نبی علیہ الصلوۃ والسلام دی محبت اندر اس قدر گناہگار بھی ہوئے کنہ ہی کہ نہ ہوئے، لیکن آقا نال محبت اینی ہوندی ہے کوئی گل کر کے نبی دے بارے جائے کتھے جان تلی تے رکھ کے وہ پیچھے ٹر جائے۔ ایک گزشتہ ایسے ہفتے دے اندر ہی ایک بہت بڑا ملعون جڑا ہندوستان دے اندر رہن والا، جن نے میرے آقا علیہ الصلوۃ والسلام دی گستاخی کی تھی، آپ دے خلاف کتاب لکھی جس دا نام سلمان رشدی سی، ایتھوں انڈیا دے اندروں نسیا، امریکہ اور انگلینڈ دیا نیشنلٹیاں حاصل کیتیاں، اوتھے من مرضی دیاں زندگیاں بسر کردا رہا، لیکن اینو اے نہیں سی پتا کہ نبی دے دیوانے جتھے بھی لب گیا انہوں چھڑنا کوئی نہیں۔ اور ایک نوجوان نے پرے مجمع دے اندر سیکورٹی دے اندر برطانیہ دے اندر او دے تے خنجر دے وار کر کے انہوں جہنم واصل کر دیتا ہے، اور دنیا نو پیغام دیتا ہے کہ جڑا میرے نبی دی گستاخی کرے گا مسلمان انہوں معاف کرے گا۔ مسلمان دے کاغذات دے اندر، مومن دے کاغذات دے اندر او دے واسطے معافی کوئی نہیں، او دا ایک ہی حل ہے، انہوں مار کے او دی گردن تن تو جدا کر کے انہوں جہنم دے اندر سٹ دیتا جائے۔ وہ میرے نبی دا گستاخ دنیا تے رہن والا نہیں، وہ جہنم دا بالن ہے۔ اس واسطے اللہ نے فرمایا نا النبی اولا بالمؤمنین من انفسہم، کہ میرے نبی مومناں نو انہاں دیاں جاناں نالوں بھی زیادہ عزیز نے، اپنیاں جاناں نالوں زیادہ بڑھ کے مومن میرے مصطفیٰ نال پیار اور محبت کر دینے۔ اور یہ دیاں کئی دلیلاں دیتیاں جا سکتیاں نے، اے تے موجودہ حالات دے پیش نظر ہے نا، لوگوں نبی علیہ الصلوۃ والسلام دی حرمت، آپ دی شان دی خاطر، آپ دی محبت اندر لوکاں جانا نشاور کیتیاں۔ غازی عامر چیمے نے
سارکی دے اندر جدا مزار ہے انہیں بھی جناب شاتم رسول نو جہنم واصل کیتا. غازی علم دین دی تاریخ پڑھ کے ویکھ لو, سلطان صلاح الدین ایوبی دی تاریخ پڑھ کے ویکھ لو, جنہاں نے قدم قدم تے نبی علیہ الصلوۃ والسلام دی حرمت تے آقا دی عزت اور ناموس تے پہرا دیتا ہے. اج ساڈا بھی ایمان, اسی اگرچہ کتنے ہی گناہگار کیوں نہ ہوئیے, بد عمل کیوں نہ ہوئیے, لیکن اسی نبی علیہ الصلوۃ والسلام دے خلاف کوئی گل سننا گوارا کر دے, گوارا بالکل نہیں کر دے. اسی تے اپنے ماں باپ قربان کریے اپنے نبی تو, اپنے بیوی بچے قربان کریے, جند جان قربان کریے. دنیا کی ہے اوے اے دنیا اساں تے نبی علیہ الصلوۃ والسلام دی محبت تو سارا کچھ بن دئیے, حق ادا نہیں ہوندا. اسی واسطے ہی اللہ نے قرآن اندر بیان فرمایا. آؤ اللہ دا قرآن سنیے. اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دے النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم. میرے نبی علیہ الصلوۃ والسلام جناب محمد صلی اللہ علیہ وسلم مومناں نو انہاں دیاں جاناں نالوں عزیز نے, تے وازواجہ امہاتہم, تے میرے نبی دے گھر والیاں, میرے نبی دے عقد اندر آن والیاں, میرے نبی دے نکاح اندر آن والیاں جیڑیاں عورتاں نے, میرے پیغمبر دیاں بیویاں جیڑیاں نے, وازواجہم امہاتہم, او مومناں دیاں ماواں لگدیاں نے, مومناں دیاں ماواں لگدیاں, مومناں دیاں ماواں لگدیاں نے. انہاں مومناں دیاں ماواں نہیں لگدیاں جیڑے مومن تے کرتوت کافراں انہاں دیاں نہیں لگدیاں, بلکہ ماواں انہاں دیاں لگدیاں نے جنہاں نے صحیح معنی دے اندر, جنہاں نے صحیح طریقے دے نال, صحیح ادب و احترام دے نال نبی علیہ الصلوۃ والسلام دے قوانین نو منیا, نبی دیاں ساریاں بیویاں دا ادب و احترام کیتا. اے نہیں ایک نو من لیا باقیاں نو چھڈ دیتا جی ایک ہی سن, باقیاں دے بارے بد زبانی کر لئی ہے نا, باقیاں دے بارے غلط خیال اپنے ذہن اندر سما لینے. نہیں انہاں دا میرے نبی دیاں بیویاں نال تعلق کوئی نہیں, انہاں دا انہاں مومناں دیاں ماواں نال تعلق واسطہ کوئی نہیں. واسطہ انہاں دا جنہاں نو رب دا قرآن مومن آندا ہے, جنہاں نو حدیث مصطفیٰ مومن آندی نے. اللہ میں اج دے اس خطبہ جمعہ دے اندر نبی علیہ الصلوۃ والسلام دے ازواج مطہرات دے اندر اور میں اپنی ماواں تے تہاڈیاں ماواں دی کوئی تھوڑیاں جیاں صفتاں بیان کرنا چاہنا اور دسنا یہ چاہنا. وہ لوگوں سی نبی دیاں بیویاں نو کی مننے آ, ماواں مننے, کی مننے آ, ماما والے ہو اسی ماما مننے ہاں. النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم, میرے نبی دیاں بیویاں مومناں دیاں ماواں نے. آؤ نا کہ اللہ دا قرآن سنتے جاؤ نا. اللہ فرماندے نے اے میرے پیغمبر دے گھر والیاں, میرے پیغمبر دیاں ازواج مطہرات, میرے پیغمبر دیاں بیویاں, میرے پیغمبر دے نکاح اندر آن والیاں, انہاں دا مقام تے شان ہے. اللہ فرماتے ہیں یا نساء النبی من یات منکن بفاحشۃ مبینۃ یضاعف لها العذاب ضعفین وکان ذلک علی اللہ یسیرا. فرمایا میرے پیغمبر دیو بیویو تسی عام لوکاں ورگے نہیں جے, تہاڈیاں زینتاں لوکی نہ ویندے پھرن, تانوں اللہ نے مخصوص کر دیتا ہے. اللہ نے تواڈے تے اس طرح دیاں پابندیاں لا دتیاں نے کہ تسی اپنی فحاشی تے اوریانی والے دور نو بھول کے اپنا جناب اسلامی طور طریقے دے مطابق زندگی بسر کرنے والیاں بن جاؤ نا. اللہ پاک نے میرے پیغمبر دیاں بیویاں تے پردے تے بھی حکم نازل کیتا. پھر اگے فرمایا ہوا من یقنت منکن للہ ورسولہ وتعمل صالحا نؤتها اجرها مرتين واعتدنا لها رزقا کریما. فرمایا جیڑا تو جیڑیاں تواڈے وچوں اللہ تے رسول دیاں تابعدار, رب تے رسول دیاں فرما بردار نیک عمل کرنے والیاں نے, نؤتها اجرها مرتين, اللہ فرماتے نے انہاں نو اسی عام عورتاں نالوں دونا اجر عطا کران گے. وَأَعْتَدْنَا لَهَا رِزْقًا كَرِيمًا.
تے اللہ نے انہاں واسطے عزت والے رزق نو تیار کیتا ہویا ہے کہ اللہ فرماندے نے یا نساء النبی لستن کاغد من النساء، اے میرے پیغمبر دیو بیوی، اے میرے پیغمبر دیو بیویو، لستن کاغد من النساء، دنیا دے وچ کوئی عورت تہاڈا مقابلہ کر سکدی، تسی عام دنیا دیاں عورتاں ورگیاں عورتاں نہیں جے، ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا، تسی عام عورتاں ورگیاں نہیں جے، تسی دنیا دیاں عام عورتاں ورگیاں بالکل بھی اپنے آپ نو نہ سمجھے آجے، بلکہ تواڈے تے حکم ہے وے اگر تواڈے دروازے تے کوئی آ کے تواڈے دروازے تے دستک دے وے فلا تخضعن بالقول، تے تساں او دے نال نرم لہجے نال گل نہیں کرنی، فیطمع الذی قلبہ مرض، فیطمع الذی فی قلبہ مرض، تاکہ کوئی آن والے بدبخت دے دل وچ کوئی بدگمانی نہ آ جائے، بد خیالی نہ آ جائے کہ تسی او دے نال جے گل کرنی ہے تھوڑا جہا سخت لہجے نال گل کرنی ہے، پتہ لگ جائے اے عام لوکاں دا کر نہیں بلکہ ایتھے تے او پاک باز رہندے نے جنہاں نو رب نے حکم کر دتے نے، اللہ اکبر اللہ، عام لوکاں اگر گل نہیں کرنی بلکہ تھوڑا جہا انداز سختی والا اپنانا ہے تاکہ آن والا سمجھ جائے کہ ایتھے جناب کسے گندے زبان والی دال نہیں ڈال سکتی، ایتھے کوئی ایسی تیسی نہیں ہو سکتی بلکہ یہ پاک لوکاں دا کار ہے، تسی اس انداز نال ہی گفتگو کرنی ہے اور بڑے ہی احسن طریقے نال وَقُلْنَ قَوْلًا مَعْرُوفًا، چنگا طریقہ اپنایا جے، سونا طریقہ اپنا کے تساں گل کرنی ہے، اگے اللہ فرماندے نے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا، فرمایا میرے پیغمبر دیو بیویو تسی اپنے گھراں دے وچ ہی ٹھہریاں رہو، تسی اپنے چادراں اپنے اوتے جناب اوڑھ کے رکھنی، اپنے گھراں دے اندر رہنا ہے، تے جویں زمانہ جاہلیت دے اندر میرے نبی دی آمد تو پہلا جویں عورتاں ننگے منہ باہر نکل آندیاں سن او انداز نہیں اپنانا، ولا تبرجن تبرج الجاہلیت الاولی، زمانہ جاہلیت والی تبرج و زینت چھڈ دینی ہے، بلکہ ہن پیغام آ گیا میرے محمد مصطفیٰ دا، ہن پیغام آ گیا رب العالمین دا، ہن زمانہ مصطفیٰ آ گیا ہے، ہن دور نبوت آ گیا ہے، میرے پیغمبر دی رسالت تے جلوے والا زمانہ آ گیا ہے، ہن زمانہ جاہلیت نو چھڈ کے ہن میرے پیغمبر تے نازل ہونے والے قانوناں دے مطابق زندگی بسر کرنی ہے، ہن زمانہ اپنی طور طریقے نو بدل لوے، میں رب دے قرآن دے حکماں دے مطابق زندگی بسر کرنے والا بن، ہن اے ساریاں گلاں اللہ نے قرآن اندر نبی دیاں بیویاں نو مخاطب کر کے گئیاں نے، یا نساء النبی، یا نساء النبی، تے پیغام میری تے تواڈیاں ماواں بہناں تک پہنچا دیتا ہے، پیغام اج دے معاشرے دی عورتاں تک پہنچا دیتا ہے کہ میرے پیغمبر دیاں بیویاں تے پاک سن، میرے پیغمبر دیاں بیویاں تے ذہنی لحاظ دے نال طہارت والیاں سن، معاذ اللہ الیاذ باللہ سی تے انہاں دے بارے اساں سوچ بھی نہیں سکدے، اے پیغام مینوں تانوں دیتا ہے، اج دے اس معاشرے دے اندر قیامت تک آن والے ہر مسلمان عورت نو پیغام دیتا ہے کہ تواڈے کوئی دروازے تے آ جائے نرم لہجے نال گل کرنی، نرم لہجے نال گل نہیں کرنی، بلکہ انداز بھی اچھا ہوئے تے اگلے نو پتہ بھی ہو جائے ایتھے گندا ذہن چلنا، ایتھے گندی گل بات چلنی نہیں، اے معاشرے نو درس دیتا گیا ہے، قیامت تک آن والی عورتوں نو دسیا گیا ہے، اور دسیا ہے کہ گھراں چ رہو بازاراں چ نہیں، عورتاں بازاراں دی زینت نہیں، عورت گھر دی زینت ہے، عورت اپنے خاوند دے گھر دی زینت ہے، اپنے باپ دے گھر دی عزت ہے، اپنے بھائیاں دے گھر دی عزت ہے، اج دی عورت دا کی ہے جناب، میاں گھر باغ گڈاندا پیا، عورت سارا بازار پھردی ہے،
سارا بازار بھریا عورتوں کے نال بندہ شادو نادر نظر آتا، ساری شاپنگ سارا مالو زر جنہ خریدن والا، کوئی بیاہ شادی آ جائے، عید شبرات آ جائے، جے خریدن جانا تو بیبیاں جان، انج ہوندا نہیں معاشرے دے اندر۔ ساڈا معاشرہ تے بالکل اسی طرح بندے گھر تے بیبیاں بازاراں دے اندر۔ اللہ نے اپنے نبی دیاں بیبیاں نو حکم کر کے درس ساڈیاں بیبیاں نو دتا کہ بیبیو تسی گھراں وچ ٹھہریاں رہو، وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ، گھراں وچ رہو، جاہلیت والے زمانے اپنان دی لوڑ نہیں۔ ننگے منہ باہر جے کدھر جانے ہی پہ گیا، کوئی ضرورت پہ ہی گئی ہے تے ننگے منہ نہیں جانا، ننگے سر نہیں جانا، لباس تنگ پہن کے نہیں جانا، اسلامی طور طریقے والا لباس پہن کے جانا ہے۔ جویں میرے اما جان سیدہ عائشہ صدیقہ، سیدہ خدیجہ الکبریٰ، سیدہ فاطمہ الزہرا نے زندگی بسر کی تھی، اوویں دی زندگی بسر کر، یہ نہیں کہ جویں آئی اوویں ہی ٹر پئی۔ پارلر ماشاءاللہ اج کل تے ہر گلی چ پارلر بنے نے، ایسے ایسے بناؤ شنگار کر دینا عورتاں۔ اللہ میریاں ماواں بہناں نو انہاں بے حیائی والے کماں تو بچائے۔ بیبیاں جمعہ پڑھن آندیاں نے، اللہ انہاں دا قبول و منظور فرمائے۔ میریاں ماواں بہناں ایتھے جمعہ پڑھنا اس مسجد چ آؤن، کسی اور جان، انہاں دا جمعہ مسجد چ آؤنا، کئی بندے آندے نے جی بیبیاں دا مسیتے کی کام ہے، بیبیاں دا مسیتے کی کام ہے؟ میں پوچھیا بیبیاں دا بازارے کی کام ہے؟ بیبیاں پارلر وچ کی لین جاندیاں نے؟ سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ آپ دے بیٹے نے ایک دفعہ کیا سی کہ میں بیبیاں مسجد اندر نہیں آن دینیاں، نبی پاک دا دور چلا گیا، حضرت عمر نے ساری زندگی وہ کلام نہیں کی تھی کہ تو میرے مصطفیٰ دی حدیث کی مخالفت کرن دیا، انہاں رب دیاں بندیاں رب دیاں لونڈیاں نے مسجد تو پہ روکنا ہے۔ اور بیبیاں مسجد چاؤں جمعہ پڑھن آ کے نماز با جماعت پڑھن، یہ میرے پیغمبر نے آج تک ایک حدیث کوئی بندہ دنیا دا اٹھ کے بخا دے کہ میرے پیغمبر دے فجر دے ویلے، ظہر دے ویلے، عصر دے ویلے، مغرب عشاء دے ویلے بیبیاں جماعت نال نماز آ کے نہیں سن پڑھدیاں۔ مسجد نبوی دے اندر باقاعدہ عورتاں واسطے انتظام ہوندا سی، میرے نبی دی امامت اندر عورتاں آ کے نماز پڑھدیاں سن۔ کیڑے دور چ یار تسی ٹر پئے ہو؟ کیڑے دین پیچھے لگ گئے ہو کہ بیبیاں مسیتے نہیں آ سکدیاں، بیبیاں صرف بازار ہی جا سکدیاں نے، بے حیائی والے اڈے تے جا سکدیاں نے، جڑا کام کرنا ہے وہ کرن نہیں دینا۔ بیبیاں مسجد اعتکاف نہیں بہ سکدی، بیبیاں مسجد چ اعتکاف نہیں بہ سکدیاں، گلاں تھوڑیاں کوڑیاں نے۔ اور میرے بھائیو بی بی دا اعتکاف گھر اندر نہیں، بی بی دا اعتکاف گھر اندر نہیں، بی بی دا اعتکاف مسجد اندر ہے۔ جے اعتکاف کرنا ہی ہے، جے انہوں شوق ہے، انہوں ذوق ہے، تے اعتکاف مسجد وچ ہوے گا، گھر دے اندر اعتکاف نہیں۔ اونج جویں بندہ مرضی کری جاوے، منانا ساڈا کام نہیں، ساڈا کام دسنا ہے کہ عورت مسجد چ آ کے اعتکاف کرے۔ عورت دا اعتکاف مسجد چ، گھر اندر نہیں۔ مرد دا اعتکاف مسجد اندر ہے، گھر اندر نہیں، بازار اندر نہیں۔ عبادت خانے اللہ دے آ بنے نے، عبادت واسطے مسجداں بنیاں نے۔ اساں عورتاں نوں کیڑے پاسے لا دیتا ہے؟ اصل ساڈی اپنی تھوڑی جی کمی ہے مرداں دی کہ جڑا اسی تھوڑی جی نا ڈھل دے چھڑنے۔ اللہ کرے تو سانو سمجھ آ جائے، کو سانو سمجھ آ جائے۔ عورت دا معنی پردہ، عورت دا معنی کی ہے؟ پردہ۔ تے اینو حکم ہے گھر دی چار دیواری دے اندر رہن دا، اینو حکم ہے گھر دی چار دیواری دے اندر رہن دا۔ اے عورت بازاراں دی زینت نہیں، عورت چوکا چوراہاں دی زینت نہیں، کوٹھیاں دی زینت نہیں۔ مجرے جناب کرن والیاں عورتاں او فحاشی ہو سکدیاں نے، او بد گماش تے بد حیا ہو سکدیاں نے، لیکن وہ مسلمان نہیں ہو سکدی۔ اج ساڈا معاشرہ اتوں تک ہو گیا، پاکستان دے اندر ایک خسرا ہے، پاکستان دے اندر خسرا ہے جیڑا ایک فنکشن کرن دا 8-10 لاکھ روپیہ لیندا ہے، اور رات نو کنجرخانہ کردا، نچدا ٹپدا، لوکاں دے بیاواں شادیاں تے پیسے لیندا، تے اللہ جاندا جے او مسیتاں چ وڑ کے درس بھی دیندا۔ یا یک رنگ ہو جا، یا سراسر سنگ ہو جا، یا سراسر۔ یہ مسلمان ہے کہ رات نو جناب کنجر ہے، دن صوفی صاحب بنے، صوفی صاحب بنے۔ رب نو ایسیاں عبادتاں قبول نہیں، یا ایک پاسے لگ جا، یا رب والا بن جا، یا کنجر خانہ کر لے۔ اور ایسے ایسے مسلمان نے مسجد دے مولوی نو 4,000 تنخواہ دین تو ڈردے نے، کنجراں تے انہاں خسریاں تے ایک ایک رات دے وچ 18 لاکھ لٹا دیندے۔ ایک ویاہ تے او دے تے 18 لاکھ ایک کلے بندے نے لٹایا، پیسے مک گیا، فٹافٹ گیا کٹا ویچ کے لے آ کے وہ کٹے دے پیسے بھی اودے تے سٹ دتے۔ ایسا معاشرہ ہو گیا ساڈا، دسو بھلا ساڈے تے حکمران چنگے آ سکدے نے؟ آ تواڈے تے مہنگائی دا عذاب رہے تے اور کی ہوے؟ اے ساڈیاں اپنیاں غلطیاں ساڈے کی جان۔ میرے بھائیو اللہ کولو ڈر جاؤ، رب دے عذاب تو ڈر جاؤ، میرے رب دی پکڑ بڑی سخت ہے۔
اور دنیا دا ملعون نسیا سی کتنے جا پڑیا ہے. اج توحید والے بن جاؤ، توحید والے بن جاؤ. اصل چ گل یہ سارے معاشرے اندر بھی یہ سی وبا چل گئی ہے، جے ایک بندہ توحید کی گل کرے معاشرہ جردا ہی نہیں، جردا ہی نہیں. کل دی گل فیصلہ آباد کے اندر ایک وکیل نے کہا کہ اللہ تو سوا مشکل کشا کوئی نہیں. وہ ثانی سرکار ہے کوئی ایک انہوں نے لاسانی، انہیں بیٹھیا انہیں کہا جی اللہ تو سوا لاسانی کوئی نہیں، اللہ دی ذات دا ثانی کوئی ہو سکتا؟ اللہ وحدہ لا شریک ہے، اللہ وحدہ لا شریک ہے. اینی گل کیتی ہے، مشرکاں ڈنڈے بھی مارے نے، سوٹے بھی مارے نے، وہ کپڑے بھی پھاڑے نے. اور پھر اسی یہ دعا دینے کہ تو نبی دی سنت پوری کیتی ہے. نبیاں بھی توحید واسطے مار کھاتی، نبیاں توحید واسطے مار کھاتی. اللہ کو دعا کرو اللہ سانو توحید دی سمجھ عطا فرمائے. بہرحال گل کسی اور پاسے نکل گئی. معاشرے دی اصلاح کرنا بھی ضروری ہے، معاشرے دی اصلاح کرنا بھی ضروری ہے. اللہ مینوں تانوں سمجھ عطا فرمائے. میرے بھائیو، اللہ نے حکم اپنے نبی دیاں بیویاں نو دیتا ہے، حکم مخاطب اپنے نبی دیاں بیویاں نو کیتا ہے، لیکن حکم قیامت تک دی آن والی ہر عورت واسطے وے کہ گھراں دے اندر رہو، ننگے سر باہر نہیں نکلنا، ننگے منہ باہر نہیں نکلنا، اپنے لباس نو اس طرح دا نہیں پہننا کہ جناب کسے نو ویکھ کے کسے دے دل دے اندر بدگمانی آ جائے، بد خیالی آ جائے. اس طرح دا لباس بھی نہیں پہننا. اللہ فرماتے ہیں وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ. فرمایا میرے پیغمبر دیو بیوی اپنے گھراں دے اندر ٹھہریاں رہو. زمانہ جاہلیت اندر ہن تساں اپنا بناؤ شنگار نہیں کرنا، ہن ننگے منہ تساں باہر نہیں گئے نکلنا، بلکہ کی کرنا وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ. نمازاں بھی پڑھنیاں نے، زکات بھی دینی ہے. وَآتِينَ اللَّهَ وَرَسُولَهُ، اللہ تے او دے رسول دی تابعداری تے فرما برداری بھی کرنی ہے. انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا. میرے پیغمبر دی ازواج مطہرات نو اللہ نے فرمایا میں تواڈے نال ارادہ کر لیا، میں اپنے نبی دے گھر والیاں نو پاک کر دیاں، اینا پاک کر دیاں جویں پاک کرن دا حق ہوندا ہے نا. اللہ اکبر. اللہ ہن میرے پیغمبر دے گھر والے پاک، میرے پیغمبر دیاں بیویاں پاک، میرے پیغمبر دیاں بیٹیاں پاک، میرے پیغمبر دے بیٹے پاک، میرے پیغمبر دے صحابہ بھی پاک نے. اللہ اکبر. اللہ آؤ نا میں تانوں تھوڑا جا دسدا جاواں. میرے پیغمبر دی ازواج مطہرات دے اندر پہلی زوجہ محترمہ حضرت سیدہ خدیجہ الکبریٰ ام المومنین رضی اللہ تعالی عنہا. کون سیدہ خدیجہ نے؟ مکے دی سارے تو مالدار عورت ہے، ایڈی مالدار عورت نے نا. سیدہ خدیجہ دا مال تجارت باہر دے ملکاں دے اندر جا رہے آوے لوگ. سیدہ خدیجہ دا مال لے کے باہر دے ملکاں دے اندر جا کے کافی زر مبادلہ کما کے تے لے آنا، تجارت کر کے کافی پیسے کما کے تے لے کے آنا. ایڈیاں مالدار نے. سیدہ خدیجہ مفسرین نے لکھے آوے حضرت سیدہ خدیجہ دے خیمے دیاں رسیاں جنہ کلاں نال بجدیاں سن او کل بھی سونے دے ہوندے سن. انہاں اللہ نے مال و زر عطا فرمایا. اے او خدیجہ نے سیدہ خدیجہ نو پتہ لگا مکے دے اندر ایک 25 سالہ دا نوجوان ہے. بعض محدثین نے لکھیا میرے نبی دی عمر 23 سال ہے نا. میرے پاک پیغمبر دے بارے میں پتہ چلیا بندہ بڑا ہی امانت دار ہے، یہ بندہ بڑا ہی سچا ہے نا. مکے پورے دے اندر میرے نبی صادق تے امین دے لقب دے نال پکارے جان والے. ہر بندہ میرے نبی نو صادق کہنے والا، ہر بندہ میرے نبی نو امین کہنے والا. میرے نبی سچے نے، میرے نبی امانت دار نے. تے کسے کیا نام اللہ اللہ سیدہ خدیجہ نو اے خدیجہ بڑیاں بڑیاں نو مال تجارت دے کے ازما کے ویکھ لیا. ایک میری بھی گل منو نا، اے محمد صلی اللہ علیہ وسلم نو ایک دفعہ اپنا مال تجارت دے کے تے ویکھو نا. بندہ بڑا سچا ہے، بندہ بڑا ہی چنگا ہے، بندہ بڑا ہی امانت دار ہے. سیدہ خدیجہ فرماندیاں نے ٹھیک ہے ان میرے کو پیش کیتا جائے. میرے آقا تشریف لے آئے، فرمایا میرا مال تجارت لے کے تے مجرا ملک شام دے اندر جاؤ. سیدہ خدیجہ نے آفر کی تھی ہے نا. میرے پاک پیغمبر نے چاچے ابو طالب کو اجازت لیا تے اج مال تجارت لے کے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام ملک مکے نکل رہے نے. انہیں نال اپنا ایک جناب غلام بھیج دیتا ہے. غلام دیاں ڈیوٹیاں لا دیتیاں نے. اے غلام جاندیاں جاندیاں جتھے جتھے میرا نبی اے جتھے جتھے اے تاجر بندہ محمد صلی اللہ علیہ وسلم جیڑیاں جیڑیاں حرکتاں کرے گا ساریاں آ کے مینوں دسنیاں نہیں. ایدیاں اداواں
نوٹ کر کے لے آنیاں نے. یہ غلام جڑا نا یہ میرے پاک پیغمبر دی اداواں نوٹ کردا رہیا, اداواں نوٹ کردا رہیا نا. یہ جناب ملک شام دی منڈی دے اندر میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام پہنچے. سارے تاجراں نے اپنی اپنی جناب ریڑیاں لا لیاں, اپنے اپنے ٹھیے بنا کے مال لا لیا, کھجوراں لا لیاں نے نا. تے سیدنا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم میرے آقا منڈی تو باہر ایک جگہ تے جا کے بیٹھ جاندے نے. سارے منڈی دے وچ چنگی چنگی جگہ لبھی ہے, میرے آقا منڈی تو باہر جا کے بیٹھے نے. اللہ میں قربان جاواں تے سامنے ایک حجرا, اس حجرے دے اوتے ایک جناب بندہ وینا بیٹھا. انہیں جدوں ویکھیا اے بندہ سارے تو وکھرا ہو کے آ کے بیٹھ گیا. یہ جناب اپنے حجرے دروں نکلیا, ہتھاں دے اندر دو تین کتاباں پھڑیاں نے, آ کے میرے پاک پیغمبر دے سامنے بیٹھ جاندا ہے تے اپنی کتاباں کھول لیندا تے میرے پیغمبر دے مکھڑے نوں ویکھن لگ پیندا. کدی اپنی کتاباں ویندا, کدی میرے مصطفیٰ دے جناب رخسار ویندا, کدی اپنی کتاباں ویندا, کدی میرے مصطفیٰ دے نک مبارک ویندا, کدی اپنی کتاباں ویندا, کدی میرے پاک پیغمبر دے ہاتھ مبارک ویندا, کدی اپنی کتاباں ویندا, کدی میرے مصطفیٰ دیاں ولاد دیاں زلفاں تکدا. ادھروں جناب مکے دے تاجراں ویکھیا اے بندہ میرے پاک پیغمبر دے کول آ کے کافی دیر تو بیٹھا ہے نا. انہاں کیا جادو نہ کر دے, کوئی ٹونا نہ کر دے. اے سارے نسے دوڑے آئے نا, آگے نہ کیا ویکھی او خدا دا خوف گئی, اے بندہ یتیمی اے تے کوئی جادو ٹونا نہ کر دے وی. اے نس گیا, دوڑ گیا, اپنی چھت تے جا کے چڑھ جاندا ہے. آندا اوے لوگو سن لو, اے میریاں کتاباں گواہی پیاں دیندیاں نے, اے نوجوان عام انسان نہیں, اے رب دا ہون والا آخری رسول ہے. اے رب دا ہون والا آخری رسول ہے. ان اس نوکر نے اے بھی گل ویکھی ہے, اے بھی نوٹ کیتی ہے, تے پھر نوکر نے اے بھی گل نوٹ کیتی ہے. سارے قافلے تے جناب توپی تو بوندی سی. میرے پاک پیغمبر جتے چلدے سن آسماناں دی بدلی میرے مصطفیٰ تے سایہ کر کے رکھ دی سی. اے جناب نے ساریاں داواں آ کے سیدہ خدیجہ نو دسیاں تے میرے پاک پیغمبر دے جناب انہاں داواں دے نوٹ کیتا نا. تے حضرت خدیجہ نے سردار ابو طالب دے ول خط لکھ دیتا نا, پیغام بھیج دیتا, میں تواڈے بھتیجے محمد دے نال نکاح کرنا چاہنی ہاں صلی اللہ علیہ وسلم. میرے آقا دے نال سردار ابو طالب نے گل کیتی ہے, جناب راضی نامہ ہویا, میرے آقا نال نکاح ہو گیا, میرے آقا دی دلہن پاک بن گئے. سیدہ خدیجہ میرے مصطفیٰ دے صحن پاک دے اندر, آقا دے حجرہ پاک اندر آ گئیاں. میرے آقا سیدہ خدیجہ کول بیٹھے, آقا فرماندے نے خدیجہ میں جناب بڑا مسکین بندہ, تو مکے دی مالدار عورت ہے, تیرے کول اللہ نے مالو سر بھرا دیتا وے, ہو سکدا ہے کہ دنیا دے مال ساڈی کدھر محبت اندر آن نہ آ جاوے. تے سیدہ خدیجہ فرماندیاں نے اے سرتاج جے دنیا دے مال دی پرواہ نہ کرو, جڑا مال خدیجہ دا ہے میں تواڈے سپرد کر دیتا ہے. اج تو خدیجہ بھی تواڈی, خدیجہ دا مال بھی تواڈا. آج تو خدیجہ بھی تواڈی, خدیجہ دا مال بھی تواڈا ہے نا. میرے پاک پیغمبر دے واسطے سارا کچھ. اور ایک غلام لے کے آئیاں سن جنہ دا نام حضرت زید رضی اللہ تعالی عنہ. اے حضرت زید سیدہ خدیجہ دے غلام سن, جڑا آ کے انہاں نے میرے پاک پیغمبر دی ملکیت اندر کر دیتا. اسے زید نو میرے پیغمبر نے اپنا منہ بولا بیٹا بھی بنایا ہوئے نام. اللہ اکبر اللہ. ہن سیدہ خدیجہ نال میرے پاک پیغمبر دیاں زندگی دیاں جناب شب و روز پہ گزردے نے. اور حضرت سیدہ خدیجہ دے بطن پاک اندروں اللہ نے میرے پیغمبر نو بیٹیاں بھی عطا کیتیاں نے, اللہ نے بیٹے بھی عطا کیتے نے. سب تو پہلا بیٹی سیدہ رقیہ عطا کیتیاں, سیدہ ام کل سیدہ زینب سب تو بڑیاں بیٹیاں نے, پھر سیدہ رقیہ تے ام کلثوم, پھر اللہ نے بیٹے عطا کیتے. پھر سب تو آخر تے سب تو چھوٹے حضرت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا, آپ دی سب تو آخری چھوٹی بیٹیاں نے. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو اللہ نے سیدہ خدیجہ دے بطن پاک اندر اولاد بھی عطا فرمائی ہے. اور سیدہ خدیجہ میرے پیغمبر نال انیاں وفاواں کردیاں نے, انیاں وفاواں کردیاں نے. اور لوگو میرے پاک پیغمبر انج غار ثور دے اندر, غار حرا دے اندر, غار حرا دے اندر چلے جایا کردے سن. تھوڑا جا ستو لے جانے, تھوڑا جا پانی لے جانا, جو جناب لے جانے. وہ جدوں مک جانا کئی کئی دن میرے آقا اس غار اندر رہیا کردے سن. تے سیدہ خدیجہ مگروں کھانا بھی پہنچاندیاں سن, پانی بھی پہنچاندیاں سن. اور میرے نبی تے وحی بھی نازل ہو گئی ہے. میرے نبی آقا علیہ الصلوۃ والسلام اللہ دے رسول بن گئے نے. تے ایک دن سیدہ خدیجہ میرے پاک پیغمبر واسطے کھانا لے کے آ رہی نے, میرے پاک پیغمبر واسطے ستو تے پانی لے کے آ رہی نے. آسماناں تو جبریل آ جاندا ہے, آ کے آندا سونےو تواڈی بیوی خدیجہ آ رہی ہے تے مینوں تواڈے رب نے گلیا, میرے پیغمبر دی بیوی نو جا کے سلام آکھ دے.
سونےو خدیجہ نو رب دا سلام ہے تے خدیجہ نو جبریل دا بھی سلام آکھیا جے رضی اللہ تعالی عنہا واما جی میں تواڈی عظمت تو قربان جاواں اے او سیدہ خدیجہ نے انیاں محبتاں کیتیاں جدوں سیدہ خدیجہ دنیا تو رحلت فرما کے چلے گئے نا میرے آقا علیہ الصلوۃ والسلام بڑے ہی غمزدہ رہیا کرتے تے میرے آقا اکثر بیٹھیاں فرمایا کرتے سن خدیجہ خدیجہ ہی سی خدیجہ خدیجہ ہی سی خدیجہ میرے اوکے ویلیاں دی ساتھی سی نا تے ایک دن سیدہ عائشہ فرماندیاں نے میرے کو نہ ہی رہا گیا تے فرماندیاں نے میں عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ نے تانوں بڑیاں بیویاں عطا کر دتیاں اللہ نے تانوں چنگیاں چنگیاں تے خوبصورت بیویاں عطا کیتیاں نے لیکن تسی خدیجہ نو اج تک نہیں بھول دے پے گل کی ہے ماجرا کی ہے میرے آقا فرماندے نے میں انج کر کے خدیجہ سیدہ عائشہ فرماندی ہیں میں سیدہ خدیجہ دا نام لیا میرے آقا دیاں اکھاں ڈول پئیاں آقا سارو کے دار رونا شروع کر دیندے نے آقا اے نہ روئے آپ دی داڑھی مبارک آنسواں نال بھج جاندی ہے تے میرے آقا فرماندے نے عائشہ خدیجہ نو کیویں بھول جا خدیجہ ساریاں تو مالدار سی خدیجہ سارا مال میرے قدماں تو قربان کر دیتا خدیجہ نو میں کیویں بھول جا خدیجہ وچوں اللہ نے مینوں تیاں دا منہ ویکھنا نصیب کیتا ہے خدیجہ نو کیویں بھول جا خدیجہ دے وچوں اللہ مینوں پتراں دا منہ ویکھنا نصیب کیتا ہے خدیجہ نو کیویں بھول جا خدیجہ میرے نال شیب ابی طالب دی 3 سال دی قید وی کٹی ہے میں خدیجہ نو کیویں بھول جا خدیجہ میرے اوکے ویلیاں دی ساتھی خدیجہ حضرت عائشہ فرماندیاں نے مینوں نبی دی کسے بیوی تے اتنا رشک نہیں آیا جنہ رشک مینوں فوت ہون والی خدیجہ تے آیا سی تے میرے آقا علیہ الصلوۃ والسلام انہاں سیدہ خدیجہ نو یاد کریا کردے قربانی دا ویلا ہونا گوشت بننا میرے آقا فرماندے عائشہ سب تو پہلا میرے جناب خدیجہ دی سہیلیاں دے گھر دے اندر پہنچا کے آ میری خدیجہ دی ہمشیرہ دے گھر دے اندر پہنچا کے آ نا میرے آقا فرماندے ہیں جے گھر اندر سالن چنگا بن جانا میرے آقا فرمانا پہلا میرے خدیجہ دیاں سہیلیاں نو پہنچا کے آنا اللہ اللہ او میرے نبی دیاں بیویاں میرے نبی دی زوجہ محترمہ نے نا میں قربان جاواں حضرت عائشہ بھی رشک فرمایا کر دیاں سن کون عائشہ سیدہ کائنات عائشہ صدیقہ کائنات عائشہ محدثہ ایک زمان عائشہ میرے پیغمبر دی جناب لاڈلی عائشہ عائشہ بھی میرے نبی دی زوجہ محترمہ سیدہ خدیجہ دے جناب مقدرہ تے رشک کر دیاں سن کہ واہ خدیجہ تینو اللہ نے شان ہی وکریاں دے دتیاں اللہ اکبر اللہ اے سیدہ خدیجہ نے میں گل کر دیا نبی دے گھرانے دی واری آئے میں سیدہ عائشہ دی گل نہ کراں تے میرے کول رہیا نہیں جاندا او میرے پیغمبر دی سیدہ عائشہ طیبہ عائشہ محدثہ عائشہ حافظہ تے قاری عائشہ او کون عائشہ صدیقہ 2210 حدیثاں دی حافظ سیدہ عائشہ نے رضی اللہ تعالی عنہ صدیق باپ دی صدیقہ عائشہ نے او کون عائشہ نے جنہاں دی طہارت دے تذکرے اللہ نے قرآن اندر سورہ نور دی زبان عطا کر دیتے ہیں نا کون ایسا جنہاں نو میرے پیغمبر حمیرہ کیا کرتے سن جنہاں نو میرے آقا محبت اندر عیش کیا کرتے سن کون ایسا صدیقہ جنہاں دے بارے قرآن اندر سبحانکا ھذا بہتان عظیم کی شان دساں امی عائشہ دا او کی شان دساں امی عائشہ دا جدی شان دے وچ قرآن آیا او دے در اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا او دے دار اقدس دے چل چل کے جبریل بھی کرن سلام آیا او تے بیٹی پاک صدیق دیے او تے بیٹی پاک صدیق دیے او تے شوہر نبی سہارے نے پھر کہو سبحان اللہ جنوں جنوں ماواں نال پیار ہے ذرا کھچ کے آکھو سبحان اللہ میں قربان جاواں او تے پاک صدیق دیے او دے شوہر نبی سہارے نے اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دی توارے نے کون سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ میرے حضرت عائشہ رضی اللہ
اللہ تعالی عنہ فرماندیاں نے میں نبی پاک نال میری محبت اس قدر سی نا میں تے میرے آقا دوویں کھانا کھایا کرتے ساں گوشت پکا ہونا میں جناب علی کھانا کھاندیاں بوٹی بڑھدی تے کھا کے وہ جناب ہڈی ایک سائڈ تے رکھ دینی تے میری جھوٹی ہڈی چک کے نبی پاک چوسنا شروع کر دیندے سن اینی محبت سی میرے نبی نو سیدہ عائشہ نال پھر میرے آقا و سیدہ عائشہ فرماندیاں نے میں بیشتر مرتبہ ویکھیا کہ پیالے تے جتھے ہونٹ لگ کے میں عائشہ پانی پیندی ساں میرے نبی بھی ہوتی ہونٹ رکھ کے پانی پیویا کردے سن میں قربان جاواں اے او میری امی عائشہ صدیقہ نے اے او میری ام المومنین سیدہ عائشہ نے جنہاں دے بارے قاری عبدالحفیظ فرمایا کردے سن اس کی پاکیزگی کی گواہی خود رب العالمین نے دی ہے سیدہ عائشہ طیبہ عائشہ رضی اللہ تعالی عنہ کی جناب سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ میں قربان جاواں عائشہ کرتے رہی تے جمعہ مک جاندا ہے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام جدوں سفر تے جایا کرتے سن اکثر و بیشتر سفر دے اندر بھی میرے آقا نال سیدہ عائشہ نو لے کے جایا کرتے سن اللہ اکبر اللہ میرے پاک پیغمبر جدوں آخری وار زندگی دے اندر آخری میرے پیغمبر نے ساواں لیاں نے سیدہ عائشہ دی گود اندر لیاں نے سیدہ عائشہ دے پاک حجرے اندر رہیاں نے اور جتھے سیدہ عائشہ رہا کردیاں سن جڑا حجرہ اللہ نے سیدہ عائشہ نو عطا کیتا سی نا جس حجرہ پاک دے اندر سیدہ عائشہ میرے پیغمبر واسطے کھانا لگایا کردیاں سن جدے اندر محو استراحت ہویا کردیاں سن او حجرہ کیڑا ہے جدے بارے آمنہ دلال فرمایا کردے سن ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ او لوگوں سن لو اے میرے منبر تو لگ میرا سامنے والا حجرہ جڑا سیدہ عائشہ صدیقہ دا حجرہ سے اللہ نے اینو دنیا تے جنت دا ٹکڑا بنا دیتا اللہ نے جنت دا ٹکڑا بنا دیتا پتہ ہی لگدا ہے کہ سیدہ عائشہ دنیا تے رہ کے جنت دے ٹکڑے وچ میرے مصطفیٰ دی خدمت کریا کر جنت دے حصے وچ رہ کے سیدہ عائشہ نے میرے مصطفیٰ دیاں میرے آقا علیہ الصلوۃ والسلام دیاں جناب میرے پیغمبر دیاں خدمتاں کیتیاں آقا دا کھانا لگایا آقا دے نال کھانا کھادا میرے مصطفیٰ دے نال استراحت فرمائی اور ایسے جنت دے ٹکڑے اندر سیدہ عائشہ میرے مصطفیٰ دے جناب آقا دا سر مبارک آپ نے جناب گود اندر رکھیا سی کہ او حجرہ بھی آلہ ہے او جناب سیدہ عائشہ بھی آلہ نے عالی شان والیاں نے کہ جنہاں نو مقام ملیا سارا ملیا کدی وجہ تو ملیا یہ نسبت مصطفیٰ دی وجہ تو ملیا میرے بھائیو اگر نسبت مصطفیٰ نہیں تو پلے کچھ نہیں سارا کم بننا میرے مصطفیٰ دی نسبت نہ بننا جڑا جدی نسبت مصطفیٰ نال ہوگی سمجھو او دا بیڑا پار ہو گیا او دا بیڑا جدی نسبت نہ آنا ہوئی میرے مصطفیٰ نال سمجھے کہ بیڑا غرق ہو گیا جدی نسبت ہو گئی او دا بیڑا پار ہو گیا اللہ سانو سچی نسبت مصطفیٰ عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین